میرے واسطے تو ہماری خوش کرتی ہے، ہماری سعادت ہے۔ حضرت اسماعیل علیہ السلام آپ فرمائیں کیونکہ جان تو دی ہوئی اس کی تھی، جان تو دی ہوئی اس کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ اللہ پر شیطان ابلیس نے جرا اٹھنے اتنی مکر فریب کوئی نہیں چلا، آخر مجبور ہو کر حضرت ابراہیم علیہ السلام کریں گے اکھنے اے ابراہیم تو تہ خواب دی بنا دیتے، تو تہ خواب دی بنا دیتے اپنے پیارے بیٹے اسماعیل کو قربان ذبح کرنے نہ پئی۔ میرے سجنوں نبی دا خواب غلط نہیں تھی سکتا، نبی دے خواب دے اندر حکم الہی تھی نے، عام بندے دا خواب دیکھنا تا غلط تھی سکتے لیکن نبی دا خواب غلط نہیں ہو سکتا، نبی دے خواب وچ شیطان دا وسوسہ نہیں آ سکتا۔ سرکار فرمانے جڑا حضرت ابراہیم علیہ السلام وادی مینا دے اندر تشریف گن شیطان لائن ابراہیم دے سامنے آئے، اللہ اکبر، آپ دے جڑا سامنے آئے کیونکہ آپ کو قربانی کریں روکنا چاہتا ہے۔ ابراہیم علیہ السلام نے جڑا شیطان لائن کو ڈٹھے نے، آپ 7 کنکرا چاکرے مارے نے، زمین دے اندر شیطان دھس گئے۔ سرکار فرمانے والا جڑا ابراہیم علیہ السلام جمرہ ثانیہ دے تشریف گن ولوی شیطان اتھئی آپ دے سامنے آئے، ولوی ابراہیم علیہ السلام نے 7 کنکریاں چاکرے مارے، ولوی زمین دے اندر شیطان دھس گئے۔ جلا تیجی مرتبہ سرکار فرمائے ابراہیم علیہ السلام جمرہ کبریٰ تے پہنچن، ولوی شیطان آپ دے سامنے آئے تاکہ متا ابراہیم رک ونجے، لیکن ابراہیم تا یار دے نال سچی محبت ہے، یار دے نال سچی محبت دوستی ہے، امتحان جو دے وہاں نے، امتحان اچ کامیابی جو حاصل کری ہے، آپ نے ولوی تیجے دفعہ 7 کنکریاں چاکرے مارن، ولوی شیطان زمین دے اندر دھس گئے۔ میرے سجنوں ابراہیم علیہ السلام دا ان 3 جمرات ہوتے کنکریاں مارنا اللہ رب العزت کو اتنا پسند ہے، اتنا پسند ہے، اللہ رب العزت نے قیامت تک آمن والے حاجے کو حکم دیتے، اللہ نے فرمایا چلا تسا